فرماندا کلا تیرے دعوے کلا تیریاں گلاں کلا تیرا نسنا کلا تیرا بھجنا کلا او تیریاں گلاں ساریاں کوئی نہ کوئی نہ کوئی نہ کوئی نہ ہوونا انجے جویں ساڈی مرضی آنی کلا اذا بلغت جڑے ویلے اساں روح کڈنا ہے تے موت کیویں تینوں ملنا ہے اللہ دا تفرون منو تو ودا اسے بجیا نسیا فرا یفرو فرار اگو لگ کے نسنا انواع دن فرار تے اللہ دا موت جلے آونا فإنہو ملاقیکم اس تینوں پچھو نہیں آن کے پھجنا انہو ملاقیکم ملاقات کیویں کریں دی بولو بولو اللہ دا او تیرے نال تکھی اس تیرے مگر نہیں بھجنا جڑے لے آونا سدھی سامنے آن کے تینوں جفا مار کے لے تو کہ توڑی بجدارا سے کدے بجدارا سے کئی تھو بجدارا سے کلا اذا بلغت التراق یا وقیل من راق کوئی نہ کوئی نہ کوئی نہ جڑے ویلے اساں روح کڈنا شروع کرنا ہے تیرے پیرا کولو شروع کرنا ہے جو تو بھجن دے قابل نہ رہ جائے انہیں کٹ دیا آونا ہے کٹ دیا آنا ہے کٹ دیا آنا ہے کٹ دیا جڑے ویلے اذا بلغت التراق یا جڑے ویلے کٹ دیا تیری شاہ رگ دے اٹھے لے آونا ہے اس ویلے اسا روک دیونا ہے تے تیرے کولو پوچھنا ہے قیل من راق ہے کوئی دم درود رکھن والا ہے کوئی پھوکیا نال پیچھا ہٹاون والا ہے کوئی دوائیاں نال تیری زندگی دا دھاگا لمبا ودھاون والا ہے کوئی اپنے ٹوڑے ٹپلیاں نال تیرا ہور کچھ ودھاون والا عمر دا دھاگا اللہ فرماندا کوئی نہ وظن انہ الفراق اس ویلے مرن والے نو بھی یقین آیا ہویا ہونا ہے یارو اج تے میں بچ سکدا کوئی نہیں کیوں جو موت اپنی علامتاں نال تے دسندی اپنی علامتاں نال نشانیاں نال اپنی پہچان کرواندی دنیا دے اندر جی ہو جئی بیماری بھی موجود ہے ہر بیماری دا علاج ہو سکدا ہے پر اگر نہیں علاج ہوندا تے موت دا نہیں ہوندا یہ ہوندا ہے ہاں کوئی لکھ گول پوڑیاں پیوائے کوئی لکھ ٹیکے لائے کوئی لکھ حکیم وید میاں آن کے تینوں دوائیاں دے کوئی لکھ ڈاکٹر تینوں آن کے ڈرپاں تے بوتلاں لائے کوئی کچھ بھی کریندا پیارا ہے اللہ فرماندا ہے کلا بلغت التراق وقيل من راق وظن أنه الفراق والتفت الساق بالساق إلى ربك يومئذ المساق اللہ فرمانا ہے جڑ ویلے دوے مقام تے اذا بلغت الحلقوم جڑ ویلے اسارو کٹ دیا تیرے حلقوم دے اتے آن کے روک دیونا ہے اللہ فرماندا ہے انتم ہین اذن تنظرون او ویکھن والے او چار پائی دے بارو کھلوون والے او روون والے تساں اس ویلے کوئی لے پے بیٹھے ہوندے اساں کول موجود ہونے آئے ساڈے فرشتے دی چار پائی دے نیڑے ہوندے اتنے نیڑے ہوندے جتنے
تساں نیڑے کوئی نہیں ہوندے او ویدا پہ ہوندا ہے مگر تساں ویکھ کوئی نہیں رہے ہوندے اساں اودے کول سوال پہ کریں دے ہوندے آئے اپنی مرضی نال ایک آندا تے سوال کریندا دا فیما کنتم او کیڑے مذہب دے اوتے زندگی گزریندا رہ گیا ہے کتھے رہ گیا ہے او آدا کنا مستضعفین فی الارض او فرشتے ہو میں غریب بندہ اندام میں ہینام میں چودھریاں نال لڑ کوئی نام سکدا میں وڈیریاں دا مقابلہ کوئی نام کر سکدا تھانے کچہریاں دے اندر میری او ہیلپ کریندے آن ول جویں او آتے آن میں انہیں کریندام او شرک کردے آن میں بھی کریندام او مشرکاں دے جنازے پڑھدے آن میں بھی پڑھدام او مشرکاں نال نکاح کریندے آن میں بھی کر لیندام او میاں قبراں چٹیندے آن میں بھی چٹ لیندا ہوندام غیر اللہ دے کو جھولیاں پھیلیندے آن تے میں بھی پھیلا لیندام او بزتا کریندے آن میں بھی کر لیندا ہوندام کیونکہ او وڈیرے آن میرے آیام کنا مستضعفین فی الارض میں علاقے دے اندر غریب تے ہینا بندہ ہوندام اس وجہ تو شرک کریندا رہیا اس وجہ تو کفر کریندا رہیا اگو فرشتے جواب دیونا ہے الم تکن واسعتن فتہاجروا فیہا اللہ دا علاقہ اللہ دی سرزمین جو وسیع آئی اس شرک علی وسطی نو چھوڑ ونجیا کہ ہور علاقے جو مٹی چاہ ونجیا کہ ہور پاس ون کے بے رویا مٹی چٹ دے درختان دے پتے کھا کے گزارا کر لویا مگر اپنے رب دا شریک نہ بنایا ہور تیرے نال کے بنائے یضربون وجوہہم وادبارہم او دے منہ تے بھی فرشتے تھپڑ مار دے آئے او دی کڈ تے بھی تھپڑ مار دے آئے مار مار کے ادھر روح کٹ گیا دے آئے فبئس مثوى المتکبرین چل جہنم وچ اتھے تیرے عذر شذر بہانے دنیا آلے دنیا چھوڑنی آئی چھوڑ سکدا ہے کوئی ایڈا مسئلہ نہ آئی تو دنیا نہ چھوڑے رب نو چھوڑ دیتا تو دنیا نو چھوڑ دے ویا رب نو نہ چھوڑے رسول نو نہ چھوڑے تو دنیا نو جفا مارے تے تو سمجھیا بے اگلا جہان تا انہی ہوندا ہے بے جی میں بندہ اپنی نانی دے گھر لگا بیندا ہوندا بغیر بوئے کھڑکائے بھئی نانی جو ہے اتھے نانیاں شانیاں بلکہ نانی دا ویڑا تا در کنار تے نانے دادیاں دی سفارشیں کوئی نہیں چلنیاں کسے تیرا جانو ہی کوئی نہیں بلنا یوم یفر المرء من اخیہ وامہ وابیہ وصاحبتہ وبنی لکل امرئ منہم یومئذ شأن یغنی وجوہ یومئذ مسفرۃ ضاحکۃ مستبشرہ ووجوہ یومئذ علیہا غبرۃ ترہقها قترہ اولئک هم الکفرۃ الفجرہ سمجھ آندی بھئی ہاتھ کھڑا کرو شاباش جنہوں کہیں نہیں بھئی آندی وہ میں نو کہیں آکھیا بھائی استاد جی جنے تو سب میں ترجمہ مٹھو نہ کیتا کرو صرف قرآن سنائی رکھیا کرو تا میں ازمایا بھئی شاید سمجھ آندی بھئی صرف قرآن بیٹھے سن دے ہو مانے تے غور کریں دے بیٹھے ہو مانا بھی میں کریں دا بیٹھا نا نال مانا سمجھے دے بیٹھے ہو نا سبحان اللہ مر گیا اللہ دار دنیا کتھے دنیا دی مثال اللہ اللہ فرماتا ہے انما مثل الحیات الدنیا کماء دنیا دی زندگی دی مثال انجے ہے جنہیں پانی اسا اتاریا آسمان تو انہوں کیسے ڈیندا بارش جڑویلی بارش آئی کماء ان انزلناہ من السماء
اساں آسمان تو پانی نازل کیتا ول کے بنیا فاختلط به نبات الارض مما یاکل الناس والانعام اللہ فرماندا ہے جویں پانی آوے تے بیابان تے سکی زمین جی پملی جیندی نا یہ جڑا پانی ہے اس بنجر نو آباد کر دیندا ہے دے واسطے آب حیات ہوندا ہے مردہ زمین زندہ ہو گئی جڑے ویلے زندہ ہو گئی والمیاں کے ہویا ہے ہون تے انج ہوندا ہے جٹ نے حلوا ہے انہاں دے اندر ول کہیں نہ کہیں غلے دا بھی سٹیا تے ول جمیا تے جڑے ویلے ایتھے دھرتی دے اوتے انسان ہوندا بھی کوئی نہیں اس ویلے وی ایتھے میاں امب بھی ہوندے آن انگور بھی ہوندے آن کھجوراں بھی ہوندیاں اللہ نے زمین دے اوتے ساریاں رونقاں پہلے لائیاں تے انسان نو پیچھے بھیجیا ہے انج ہے نا ہاں اللہ فرماندا ہے اس ویلے میں کے کریندام تے ہن وی ویکھ میرے کمال کے ہوندے ہیں انج جویں زمین تے پانی وہایا زمین نو زندہ بنایا ول جٹ نے حل وہایا او دے اندر بیر لایا جڑے ویلے بیر لایا بیر لاون دے بعد ول 8ویں دن کی ہویا ہے حتا اذا اخذت الارض زخرفها وزينت وظن اهلها انهم قادرون عليها اللہ فرماندا ہے آج تساں چاول ضرور کھاونے ہیں نا چاول آئی تساں ضرور کھا کے وینن یہ گل ٹھیک ہے انہاں کھواونے تانوں تساں کھاونے تے بس سبحان اللہ کیوں نہیں آتے بھوک لگی بیٹھی میرے کو قسم چوا لے جی میں ٹکر کھاتا ہوئے میری آواز ہی ویکھو تے اپنی ویکھو گل سنو ہوں میرے واسطے ضروری ہو گیا تو ایک مسئلہ سمجھاونا نعرے دی لوڑ کوئی نہیں ایک مسئلہ سمجھاونا ضروری ہو حدیث شریف دے اندر آندا ہے اللہ دی ان للہ ملائکۃ سیاحین فی الارض یطوفون فی الطرق یلتمسون اہل الذکر شاید اگے بھی سنائی ہوئے تو حدیث جو ہوئی اللہ دی ایک خاص پارٹی یہ فرشتیاں دی جیڑی صرف لب دی ودی ہوندی زمین تے انہاں بندیاں نو جیڑا سبحان اللہ الحمدللہ اللہ اکبر ماشاءاللہ اللہ دا ذکر بیٹھے کریں دے ہوئے وہ لب دی ودی ہوندی او جس ویلے آوے لکھی دائی انہاں نو بندے 2-4 آج دور بڑے اوکھے لب دیں تو ساتھ ماشاءاللہ ڈیر سارے بیٹھے ہو لب ونجن نہ کچھ ذکر آلے تو او باقی دینو بھی آتے ہیں حلمو الہ حاجتکم سارے فرشتے انو وہ جڑے گلین دے ودے ہوندے نا وہ اکثر ایدے بیٹھے دے ایدے اللہ نو یاد کرنے لیدے بیٹھے دے وہ بڑا ایڈا شوق ہوندہ ہے انہا فرشتے انو سارے حدیث دے اندر آوائندہ ہے کہ اتنا کہ من الارض الى السماء الدنیا کہ اس جا کو لے کے آسمان تک سارے فرشتے انال بھری ہوئی وہ اتے چھاں کر لیندن وہ تحفہم الملائکۃ باجنحتہم جڑے بیٹھے اندر ذکر والے انہاں دے تے فرشتے اپنے پراں دی چھاں کر لیندن ول ودن ہر بندے نو آسان نو ساریاں نو او جان دین ساڈے پیو دادے قوماں کتھے کتھے اسا کیونکہ عرصے دے آمن ونجن لگن او فرشتے نہیں مردے اسا مردے رہ وینے اسا سارے نو جان دین او ساڈا نام پنام قوم سمیت لکھ کے ویندن فلانا سبحان اللہ بیٹھا دائی فلانا الحمدللہ بیٹھا دائی فلانا ماشاءاللہ بیٹھا دائی فلانا اللہ اکبر بیٹھا دائی وہ لکھ کے سارا جیلے رپورٹ اللہ کو الگ اللہ تا پتہ ساری گل دا پوچھدا ہے مڑ میرے بندے نو کیڑے حال وچ ڈٹھن دے تو سمجھو کہ یہ قتل و غارت کرے سی خون وہی سی یہ کرے سی وہ کرے سی ہن میرے بندے کے ودے کریں دے آن فرشتے اکسن جناب یذکرونک و یحمدونک و یسبحونک و یہللونک و یذکرونک و یکبرونک و یمجدونک و یحمدونک
وہ تو کوئی الحمدللہ تو کوئی سبحان اللہ تو کوئی اللہ اکبر تو تیرا ذکر ہے. اچھا اللہ سی حال راؤ نی انہاں مینوں ڈٹھویا میرے نال ایڈی محبت تا کریندی محبوب نال جو دا کو حسن و جمال ویکھے ہوئے ہوے تا کیوں بے فیس بک والے ہوں ہاں ہن سارے شریف بنے بیٹھے بھئی ڈٹھی ہوئی محبت ہوندی نا ڈٹھی ہوئی محبت آن ڈٹھی کون کرندا اے تو رب نال ہی کریوے نا حال راؤ نی مینوں ویکھے نے فرشتے دن کی ڈٹھا تا کوئی نہیں آن ڈٹھیاں ایڈی محبت. اچھا اللہ آدھا فرشتیاں نو جے مینوں ویکھ لوین وقت کتنی کرے سن محبت وقت کتنا یاد کرے سن اگو فرشتے دن اللہ سائیاں اساں جی میں انہاں نو ویکھ آیا نا اسانو تے انج لگدا ہے جے کدی تینوں ویکھ لوین مڑ نہ سمنا نہ کھاونا نہ پیونا او تیرا ہی ذکر تیرا ہی ذکر تیرا ہی ذکر. اگو اللہ جواب انہاں فرشتے نو دیندا ہے جی اے تواڈی گواہ یہ تو ہن میں وی تانوں انی اشہدکم تانوں گواہ بنا کے پیانا انی قد غفرت لهم میں انہاں سارے نو معاف کر دیتا ہے. نادا ملکم من السماء ایک فرشتہ کھلوتا ہوندا اپنی ڈائری کھول کے او آواز اونچی لا کے آدا اللہ سارے نو معاف کیتا ہی ہاں سارے نو او آدا فرشتہ ان فی رجلا اطاع لحاجتہ انہاں دے ایک بندہ بیٹھا جیڑا تقریر سنن کوئی نہ آیا سبحان اللہ آکھن کوئی نہ آیا او وچ بندیاں دے وچوں کہ بندے نال اونوں کم آئی او تاں بہ گیا بھئی ہن اے مولوی جان چھڑے سی اے اٹھی سی تاں میں اینوں آکھساں بھئی دکان کھول میں پیپسی دی بوتل دے یا پٹھے دے یا فلانی جائے اونوں تا او دے نال کام آئی او تا پھس گیا اوتھے. اچھا اللہ نو تو پتہ ہوندا ہے نا اللہ ہی کمال اللہ دا وقت پھس تا چلو گیا بہ کے وقت کے کیتو جن جی ودی میں دوے بیٹھے آ سبحان اللہ اسی نال آکھی رکھیا اللہ دا وقت لا یشکا بہم جلیسہم جیڑا انہاں میرے بندے اندر اللہ بہ کے سبحان اللہ جا کے میں انہی معاف کر دیتا ہم السعداء الذین لا یشکا بہم جلیسہم. اس واسطے سبحان اللہ یہ مولوی دی تعریف نہیں ہوندا یہ کہیں دی تعریف ہوندا تو اللہ دی تعریف ہی تو کنجوسی نے نہ کرنی چاہیے. اللہ اکبر فرمایا جڑے ویلے بارش آئی تے زمین زندہ ہوئی والفصل جمی کدائیں میاں جوار ہوئی کدائیں مکئی ہوئی کدائیں باجرہ ہویا کدائیں لہسن ہویا کدائیں چاول ہوئے کدائیں کپاہ ہوئی کدائیں گنا ہویا. اللہ فرماندا حتی اذا اخذت الارض زخرفها وزینت جڑے ویلے پوری زمین دا چہرہ سج گیا تے دھج گیا جڑے ویلے سارا سبزے نال ڈھک گیا جڑے ویلے جڑی شے گڈی آئی جٹ نے ساری جم پئی اس ویلے خوش ہو گیا جناب بڑی گل ہے میری محنت پھل پہ گئی آ گئی ساری میاں سارے جم پین سارا ہو گیا جڑا میں گڈیا انجے جمدا آیا وددا آیا وددا آیا وددا آیا وددا آیا زن اغلها اللہم قادرون علیہا والجٹ نے یقین کر لیا اے ہڑیاں کڑک وٹھین دی ہوئی تے منڈی تے میں ویچ کے پیسے گھر لے آنا اے میاں پھٹی چڑین دی تے بڑا ریٹ لگ گیا ہے میں اتنے پیسے لے کے بینک کے جمع کرنے ہیں اے میاں اتنا دھانج ہویا اتنے پٹھے ہوئے تے اتنے امب ہوئے تے اتنے میاں نار ہوئے اللہ دے جڑے ویلے زن انہم قادرون علیہا جڑے ویلے انہوں نے سوچ لیا ہوں توائی ساڑی ہوئی تے سنو نفع دین دی ہوئی اللہ داتا امرنا لیلن او نہارا فجعلنا حسیدن کأن لم تغن بالامس اللہ فرماتا ہے جڑے ویلے نو
جڑے ویلے جوانی دے اندر آئی ہوئی آئی دی فصل تے ایک کیا فیلندا کھلوتا ہا کلکولیٹ کھلا کریندا ہے اس ویری اتنا نفع آونا ہے اس ویری اتنی فصل ہوئی ہے اتنا خرچہ ہویا ہے تے اتنا فائدہ ہونا ہے انج ہونا ہے تے انج ہونا ہے اتا امرنا لیلا او نہارا ول ساڈی مرضی آئی دن نو چ بھیجیا تے باویں مرضی آئی رات نو عذاب چ بھیجیا عذاب مختلف شکلاں چاندے نے بعضے بارشاں دی شکلاں چ تاں آندے کہ نہیں بظاہر ایک معلوم دی اللہ دی رحمت ہے مگر در حقیقت اللہ کے کرنا چاہندا ہوندا ہے سزا دیونا چاہندا ہوندا تے بعضے او جڑے ڈاندے نو توکے سڑیندے او سات گڑا سڑینے آ نیناواں او نیناواں اوئی مونج کریندا کہ نہیں دو چیزاں بعضے ایو جائے طوفان تے اندھیریاں بھیج دیندا کہ ہر شے نو جڑا کولو اکھاڑ کے رکھ دیندا انجی ہے کہ نہیں کہ کتنے چیزن ترائے تے چوتھی شے بعض اوقات سیلاب بھیج دیندا جٹا خوش اے ہن وائی باشو دمی وٹینے ہاتھ لگدا پیسے ہی پیسے تے اللہ نے رات و رات کے کیتا عطا امرنا لیلا او نہارا فجعلناها حصیدا کأن لم تغن بالامس اللہ فرماندا ہے رات و رات ایو جی اپنا پھیرا عذاب دا پایا چٹیل میدان تے رڑا کر کے رکھ دیتا کأن لم تغن بالامس گویا کہ کل لکھے وائی ہوندی بھی کوئی نہیں کل لکھے فصل ہوندی بھی کوئی نہیں کل لکھے باغ ہائی بھی کوئی نہ اللہ فرماندا ہے اساں انہیں کرنے آئے جڑے ویلے انسان نو پیدا کرنے آئے انہیں پانی نال جیویں وائی نو پانی نال انہیں زمین نو آباد کرنے آئے انہیں اساں رحم تے کوکھ نو بھی آباد کرنے آئے پانی دے نال جڑے ویلے اللہ فرماندا ہے ولو جندر پلدا رہ ویندا ہے پہلے خون بندا ہے ول گوشت بندا ہے ول ہڈیاں بندیاں فکسونا النظام لحما ثم کسونا النظام لحما ول اللہ فرماندا ہے اساں انہاں ہڈیاں دے تے گوشت چڑھا دیندے ہونے آئے ول جڑے ویلے گوشت چڑھاون دے بعد دا میاں اکھ تے نک تے کد تے بت تے لک بڑھیندے آئے اودا دماغ اودے پھیپھڑے اودا دل بڑھیندے آئے سارا کچھ بناون دے بعد ول باہر آ ویندا ہے جڑے ویلے باہر آندا جٹ بھی خوش ہے مولوی بھی خوش ہے چھوٹا بھی خوش ہے وڈا بھی میری جڑ لگ پئی اللہ میرے پتر دے دیتا ہے ول میاں مبارکہ پیاں ہوندیاں تے مٹھائیاں پیاں ونڈیاں ہوندیاں ول انج پلیندا پیا پلیندیاں وڈا ہوندا پیا ول بیاں پرورش ہو رہی ہے ول لڑکپن دے اندر آیا ول جوانی دے اندر آیا جڑے ویلے اولاد جوان ہوئے اس ویلے والدین نے ظن اہلھا انہم قادرون علیہا جویں جٹ نے آکھیا ہن واہی میرے کم آندی ہوئی تے میں فائدہ اٹھاونا ہے بندہ دے اولاد جوان ہو گئی ہے میاں اے ہن اولاد ہوئی تیرے تے دکھ ہوئے پریڑے ہن میرے کام آونا ہے میری جہاد تے محنت مزدوری کرے سی تے گھر روزی کما کے لایا سی ول میں دے سہرے وی پویساں تے ول میری آل اولاد اگا ودھدی رہے سی ظن اہلھا انہم قادرون علیہا جویں جٹ نے اللہ ول دھیان نہیں کیتا اپنی محنت تے دھیان کریندا رہ گیا اپنی سپرے تے اپنی کھاد دے اوتے آسرے لائی ودا رہ گیا انج اے وی آدا پیا میں بڑیاں میاں ترلیاں نال پالیا ہے میں دودھ تے مکھن کھوا کے پالیا ہے میں بادام کھوا کے پالیا ہے میرا ہکو پتر ہن میری جڑ لگ پئی ہے میں انہاں پرنا دیونا ہے جڑے ویلے پرنی سی ول لگا میرے پوترے جمسن ول پوترے جوان ہوسن تے ول او پرنی سن تے پڑ پوترے میاں جمسن اللہ فرماندا ہے اس ویلے کی ہوندا ہے عطا امرنا لیلا او نہارا جڑے پوتر دے تے ایڈے توکل تے آسرے رکھی کھلوتا ہوندا ہے جڑے ویلے تے ہوندا ہے میں کھلوتے دا منکا بن دینا میں کھلوتے جو ہارٹ اٹیک ہو گیا جناب اینو فلانی مرض ہو گئی اللہ فرماندا کوئی اٹیک نہیں ہویا سوا میرے فیصلے دے میری قضا دا اٹیک ہویا ہے میری موت دا اٹیک ہویا ہے میرے فیصلے دا اٹیک ہویا ہے تو دنیا دے اٹیکاں تے توکل رکھی رہ ویلا ہے دنیا دے علاجاں تے ٹیکیاں دے اوتے اپنے آسرے رکھی ودا رہ ویلا ہے جڑا بناون والا اس نو کو بھول ویلا بندیا میں بناون والا خون نو میں بناون والا گوشت نو میں بناون والا ہڈیاں میں بناون والا چولا میں دیون والا دند تے اکھ تے
نک تے بت تے قد بناون والا میں سر موٹا بنائی پتلا بنائی اک ٹھلی بنائی یا چھوٹی بنائی قد لمبا بنائی یا چھوٹا بنائی تیرا مقدر کھوٹا بنائی تے باویں کھرا بنائی جے میں کھرا بناواں اونوں کھوٹا بناون والا کوئی نہیں تے جے میں کھوٹا لکھ دیواں تے نو کھرا کرن والا کوئی اللہ اکبر سمجھ آندی پئی ہے کہ نہیں ظاہر دوتے نہ خوش رہ گئے کرو او دوتے توکل رکھے کرو آس کے دوتے رکھی کرو یہ دنیا دی زندگی ہے 40 منٹ ہو گئے ہاں یہ تو مان نا بھائی 40 تو ہو گئے ہیں نا 41واں شروع ہو گیا ہے نا سدھی تا ان ڈرے بیٹھے پچھلے سال دے پچھلے 40 چھٹی بیٹھا سبحان اللہ جڑ ویلے اللہ فرماندا ہے مرن والے دو قسم دے مرن والے موٹیاں موٹیاں گلاں ایک اپنا ایک پرایا مطلب ایک نیک ایک بد ایک نیک تے ایک مجرم دو قسم دے کوئی تری قسم ہی ہوندی یا اچھا تے یا سبحان اللہ پہلے کہیں دی گل کریے اچھے دی اچھا بندہ مرن لگا اللہ نو منن والا اللہ دیاں گلاں دیاں تصدیقاں کرن والا اللہ دے آکھے لگن والا بندہ اللہ فرماندا ہے ان الذین قالوا ربنا وہ بندے جنہاں دنیا دے اندر عقیدہ مان لیا جو ساڈا حاجت روا کون بولو شاباش سانو ٹکر کھواون والا کون سانو پواون ہٹاون والا کون سانو دھیاں تے پتر دیون والا کون او میاں بڈھے نو تارن والا تے تردے ہوئے نو گوڑن والا کون تخت والے دا تختہ چکرے تے تخت والے نو تخت بہاون والا کون ہسدے نو رواون والا تے روندے نو ہساون والا کون خالی جھولیاں بھرن والا تے بھر کے وقت لون والا کون اللہ فرماندا ہے جنہ میرے بندیاں نے میرے اوتے انج طرح دا ایمان بالغیب لے آندا ہے جڑے ویلے انہاں دے مرن دا ٹائم آندا ہے تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي كنتم توعدون نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة ولكم فيها ما تشتهي أنفسكم ولكم فيها ما تدعون نزلا من غفور رحيم اللہ فرماندا ہے او مرن والے تو ساڈے نال یاری پکی لائی تو مردہ مر گیا ہے مگر تو میرے نال شرک کیتا نہ کہ نوری نو بنا جائی نہ ناری نو بنا جائی نہ خاکی نو بنا جائی نہ کہ جاندار نو میرا شریک بنا جائی تے نہ کہ بے جان نو بنا جائی نہ کہ پتھر حجر شجر صنم نو بنا جائی میرے نال میرے اتے ہاں رکھی آیا ہے میری رحمت دے موٹے تے ہاتھ رکھی آیا ہے ہون وال تیرا آخری آدھے ہونا میاں چھیکر دے کیارے نو پانی لگا پیچھے دے موڑ بادہ باچ ویندہ نا جنہاں دے ڈیر کیارے ہوندے نا جٹ انہاں دے آخری کیارے نو جلے پانی لگا پہ دسلے کہ دوئے دا پانی نا ایدے وچ ہی سارا لونجے تو سا تو گھنٹہ ٹپا چھوڑے دے ہو نا
چھیکڑی کیارے نو پانی لگو ہے. اچھا چھیکڑی کیارا ایڈا نگاہداشت دے قابل ہوندا ہے. یہ تو کوئی اور شے شامل نہ ہوے. سوئی تے سوئی چڑھے تے کڑچ. سبحان اللہ. اللہ عادل ہے. جٹ عادل کوئی نہیں. یہ 5-4 منٹ ٹھٹھا ہوتا کیتی رکھ دے. لیکن اللہ ایک سیکنڈ بھی اگا پیچھا ہاں تیرا بات آئی تھا ہی بچنا ہے. ختم آخری میاں ساؤ دے اللہ دے اس ویلے ساڈے نوری فرشتے آویں. فرشتے تا نوری فرشتے تا ہر کہیں دے راونے مجرم دیر بھی تے مومن دیر آونا تا فرشتے ہیں جان کٹھڑ مگر اے ہو رہن تے او ہو رہن اے رحمت آلن او زحمت آلن. جلوے آئے اللہ فرماندہ تتنزل علیکم الملائکہ آندے ویندے رہ ویندے ہیں. ایک جماعت آئی ولو گئی ول دوجھی آئی ولو گئی ول تریجھی آئی. تتنزل بار بار نازل ہوندے رہ ویندے ہیں. کیوں؟ اللہ دا اے جماعتاں تے مختلف ہوندیاں مگر گل ہکا آن کریں سارے او دے نال. کیڑی گل او دے نال آن کے کریں دے ہیں اللہ تخافوا ولا تحزنوا. آ جاتا او صوفی صاحبہ او مولوی صاحبہ یا قریشی صاحبہ یا خان صاحبہ یا فلانے صاحبہ کوئی قوماں دا کہندا وی اعتبار اللہ دے ہاں نہیں ہونا. اللہ دے ہاں صرف تقوی تے اپنے عمل دا اعتبار ہونا ہے. مرن والیا او فرشتے آن کے آتے ہیں اللہ تخافو ڈرن دی لوڑ کوئی نہیں. ڈرن دی لوڑ تے ولا تحزنوا دل ہاں مونجا کرن دی لوڑ بھی کوئی نہیں. ڈر روندا اتو رونا تے غم ہوندا دل وچ اتو لکایا ہوئے تے وچے وچے ہوئے اونوں کہ کھیندا غم. ڈر ہور شے تے غم. فرشتے آتے نہ تو اتو ڈرنا ہے تے نہ وچوں ڈر. نہ اتو والا ڈر تے نہ وچوں والا غم. مطلب فرق نہ ایک ظاہر شے ایک جا ظاہر کا ہی نہیں. ڈر دنیا چھوڑن دا غم میں آخرت دا اگا کے بڑھتی. فرشتے آتے نہ اتھے ڈر رہی نہ اگا غم. دو پلیٹاں کھاونی نے تاکو سبحان اللہ. ایک مفت چاول نہیں سبحان اللہ اکسو دتا نہیں تو ادھی پلیٹ دیونی انہوں. سبحان اللہ ایسا سبحان اللہ جے دے نال اتھے ہی چاول ملن تے اگا ہی ملن اے مانگا واتا کوئی کوئی سبحان اللہ. با اے اگلے سال توڑی چیتا رکھ ہوئے مولوی سانو سبحان اللہ پکوا گیا. اللہ تخافوا ولا تحزنوا. ڈرن دی لوڑ بھی کوئی نہیں. رقبہ چھٹ گئے چھٹن دے ڈرن دی لوڑ کوئی نہیں. ماں پیو جدا ہوندن ہون دے ڈرن دی لوڑ کوئی نہیں. دنیا میاں رہ گئی تیرے یار احباب احبا اقربا تیریاں مجلساں تیریاں محفلاں تیرے سجن تیرے بیلی تیری برادری رہ گئی پر ڈرن دی لوڑ کوئی نہیں. سارے روندے کھلینیوں مومنہ پر تینوں ڈرن دی لوڑ کوئی نہیں. تیریاں کوٹھیاں کارا مربے ٹھائی رہ گئے پر ڈرن دی لوڑ کوئی نہیں. ولا تحزنوا تے غم بھی نہ پیا کریں اگا اللہ تیری ملاقات دی انتظار دے اندر اگا جنت تیرے واسطے غم دی لوڑ کوئی نہیں. پل صراط تو لگن دا غم بھی کوئی نہیں. حساب کتاب دے ترازو دا غم بھی کوئی نہیں. سجے یا کھپے ہاتھ دے اندر اعمال نامہ ملے تینوں اے بھی
غم کوئی نہیں اسا تیرا ہی سادہ یسیر لینا ہے تیرے پتہ بھی کوئی نہیں لگن دینا اللہ دیو بھیجے ہویا دے اسا آپو کدی کہے کل نہیں آئے یہ توڑی سنو بھیجن والا نہ بھیجے اسا ایک لازہ بھی تلے یا اتا ہون دے روادار نہیں سنو بھیجے ستے آئے ہن تو تیاری کر وہ پیا کے تینو سنیا دن لے نحن اولیاءکم فی الحیات الدنیا وفی الاخرہ اللہ پیا دیو میرے سجنا جویں دنیا دے اندر میں تیرا سجن رہا انہیں اگاں بھی تیرا میں آپ پہلی تے سجن رہنا ہے کیوں جڑے ویلے جڑے مقام دتے میں تینوں لے لینا ہے وہی جیا مقام ہے وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي انفسکم اس ویلے جویں دنیا دے اندر جویں مایا داریا تو اپنے نفس نو انجے نویندا رہ گیا ہے ہن اگاں والا کم فیہا ما تشتہی انفسکم اگا جنت دے اندر جویں تیرے نفس دی مرضی آونی ہے میں بھی انجے کر دیا جانا ایتھے تو اپنے نفس نو میری مرضی تے لا یہ جڑا نفس نے بڑا نافرمان سنڈا ہے انہوں اطاعت عبادت دیا پنجالیاں پائیاں کرو جب تک انہاں اسنو بنسو نہیں اللہ دی اطاعت تے عبادت نال اتڑا کے نسدا رہ ویندان ہے سب تو وڈا دشمن بندے دے اپنے اندر بیٹھا ہوندا ہے جڑ ویلے اے من ونجے اللہ دے اگوں جھک ونجے اللہ دا ول تو میرا تے میں تیرا آیا اعلان آیا یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فرشتے آتے ہیں اطمینان پکڑن والا نفس گل نفس دی پئی ہوندی نا ایک نفس امارہ ہوندا ہے درو کے بندے نو گناہ دے لے وجن والا امارہ ایک نفس لوامہ ہوندا ہے جڑا گناہ تا کر باندا ہے پیچھے پچھتاون لگ ویندا ہے ملامت کرن لگ ویندا ہے افسوس ایک ہی دے چکیتا ہے میں رب دی نافرمانی کیتی او ہو بڑی غلطی کر بیٹھا اے نفس چنگا ہوندا اللہ دا لا اقسم بیوم القیامت ولا اقسم بالنفس اللوامہ نفس اللوامہ جڑا گناہ تو بعد بندے نو ملامت کرے جو توبہ کر او نفس تا چنگا ہوندا تے اس تو بھی ایک چنگا ہوندا ہوندا نفس مطمئنہ جڑا اکا اللہ دی راہ تے مطمئن ہوندا ہے مڈھو گناہ دے نیڑے نہیں ویندا نفس مطمئن ایو جے نفس نو اللہ مبارک پہ دیندا ہے حالی روح نکل دی پئی عند مفارقت الروح عن البدن کیا دے اللہ فرشتے یا ایتھا النفس المطمئنہ اللہ دی ذات دے اللہ دی بات تے اللہ دے حکمات تے اللہ دی فرما برداری تے پیغمبر دی سنت رسالت دی تعلیمات دے اتے مطمئن رہن والیا ربک راضیۃ مرضیہ واپس ارجعی واپس والا نہیں سمجھ آئی میں اتنے ڈیرہ غازی خان آیا تو میں کبیر والے چ فون آوے واپس والا
یہ کیا مطلب ہوتا ہے؟ وہ مینوں انج نہ آکھے بھئی کبیر لیا، صرف اتنا آکھے بھئی واپس والا، جتھوں آیا اتھائی آ، انج نا واپس والا۔ یہ مطلب کیا ہوتا ہے؟ بندہ جتھوں آیا ہوتا ہے اتھائی واپس، جیڑے ویلے بندہ کہیں بئی جا تے ونجے تے پچھو سڈن والا آکھے واپس والا، او دا معنی ہوتا ہے جتھوں ٹریا ہے اتھائی آ ونج، یہ مطلب ہوتا۔ یہ سانو جو فرشتہ پیدا ارجعی الی ربک، پیچھا واپس والا، اپنے رب وال واپس والا، کتھوں ٹریا سے؟ ہاں میں جنتیاں دا منہ تے ویکھا نا، کتھوں ٹریا سے؟ اے اساڈا ابا ٹریا جنت چوں، تو سمجھو سارے ہی ٹرے نا، سارے او دل وچے نہ سے سلب وچ، او انجے تے کرو۔ اچھا جنت چ ٹریا سے، ہن اے ٹریا پیو والے نقش قدم تے، اینو اللہ پیدا پیو والی وراثت پئی پیچھے آون، انجے کہ نہیں؟ ٹریا تو میں نہیں، تو نہیں ٹریا تو بابا ہے نا، جنت چ کون ٹریا؟ اسا تو نہ سے نہ ٹرے۔ سانو جو ہر مومن بندے نو فرشتہ آدا پیا واپس آ اپنے رب والے پاسے، اے دا مطلب ہے اتھائی نہ جتھے تیرے پیو دی ہتھراد پئی ہے، او وارث بننا۔ ہن انج میں کو وقتی نہیں بیٹھا کریندا، میں تو سچ بیٹھا نا، ساڈے پیو دی ہے نا اوتھے، تو سو وہی کے لینی ہے نا وراثت، اور اسن الارض نتبوأ من الجنت ہے سو نشاء، وارث ونج کے بننا کہ نہیں بننا؟ اے او ہے جڑا باب آدم والے نقش قدم تو چلیا ہے، رب تو سوا کہے نو چھڈنا، ربنا ظلمنا، اے اونوں کیا کیندا ہے جنہ آکھیا قالوا ربنا اللہ ثم استقاموا، کیونکہ ساڈے بابے آکھیا ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ اللہ دا جویں تیرا پیو موعد آئی تو ہی انجے بنیا، چل تو اتھائی جتھوں تیرا پیو آیا۔ یہ پروگرام بن جڑدا جی نماز پڑھی کرو۔ ارجع الی ربک راضیۃ مرضیۃ، واپس آ 12 منٹ رہ گئے، واپس آ ارجع الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی۔ ان پیاس دیندا جویں کوئی آدا آ جتھے پیر ہوئی اتھائی خیر ہوئی، شلت تیوان لگی، ارجعی الی ربک راضیۃ مرضیہ، تو اپنے رب تے راضی رہے، تینوں جویں ہومیاں جویں تیرے اتے او حل اپنی تقدیراں تے چلیندا رہیا ہے، فیصلیاں تے چلیندا رہیا ہے، تینوں بھکھا رکھے اس تے باویں تسا رکھے اس تو مطمئن رہ گیا ہے، تینوں باویں جہے بھی پریشانی مصیبت والے معاملے دے اندر دتس، تو اس دی ذات تے مطمئن رہ کہ اور دی چوکھٹ تے ونج کے حال نہیں پائی، تو اودوں تے مطمئن رہے۔ اے دا مطلب ہے تو ہر حال دے اندر اپنے رب تے راضی رہ گیا ہے، جڑے ویلے تو ہر ویلے آدھا رہے الحمدللہ علی کل حال، او جڑے حال دے اندر رکھے اللہ دیاں تعریفاں، جڑے ویلے تو اودوں تے راضی رہے، ہن او وی تیرے اتے راضی ہو گیا ہے، جے دے اتے رب راضی ہو جائے او دا ٹھکانہ جنت ہوندا ہی بندیا، لہذا فادخلی فی عبادی وادخلی جنتی۔ اللہ اکبر۔ اللہ فرماندا ہے تے جڑے ویلے جنت دے دروازے تے آونا ہے، کلیاں نہیں آونا، اللہ دے فرشتے سواریاں بن کے مومناں نو اپنے پراں تے جنت دے بوئے تے پہنچا ویسن۔ اے سواریاں ہونیاں
بھئی یہ ہن اڈے تے لتھے کھلن انہاں نو اگا میزبان دے گھر پڑھائیے بازے میزبان ہوندے قدردان بندہ بس تو لتھے نہ اڈے تے اگو کھلوتو سی کو موٹر سائیکل تے استاد جی تواڈے واسطے بھیجیا نے اے کہ نہیں منہ کیوں پٹی گیا نے اللہ یہ قدردانی کا طریقہ ہے اسا موٹر سائیکل گلینے ہیں گڈیاں گلینے ہیں گھوڑے گلینے ہیں رب فرشتے بھیج دے اے میرے مہمانوں نو چڑھا کے لایا ہو کتھے کتھے بیٹھے دھکدے راسے نہیں اتنا پد انہاں نو کیڑا پتہ جنت کیڑے پاسے چاہ کے سیدھا بوئے تے آن کھڑا تے گل سنو جڑے بوئے تے کھلے ہو استقبالیہ کمیٹی تساں میرے انہاں مومناں دے آمن تو پہلے بوئے 8 دے 8 جنت دے کھول کھلا رہو جڑے جو وڑے انہاں دی مرضی ہے سبحان اللہ دا قرآن کی پیدا سناوا وسیق الذین اتقوا ربهم الى الجنة زمرا حتی اذا وفتحت ابوابها وقال لهم خزنتها سلام علیکم سلام علیکم طبتم فادخلوها خالدین استقبال علی ابو کھڑوتے ہونے جلے پہنچا ونجن والے ہٹنے اس ویلے اللہ دا وفتحت ابواب اگے کھلے ہوئے ہونے جڑے ویلے اندر داخل ہونے لگنے لگو استقبال کرن والی جماعت فرشتیاں دی ہونی انہاں کیا کہا سلام علیکم ہاں بادشاہ جی تے بادشاہ جی میں بڑا خوش قسمت ہے جی میں ادھر پیر اور سلام کر لیں میں ادھر استاد اور سلام کر لیں میں ادھر منسٹر صاحب اور دے سلام آئے تے جین دے رب دا سلام آوے تے دیوان علی چوکیدار نوری فرشتہ ہوئے او دی قدر تے منزلت کو پتہ ہے کدی بندہ اپنی قدر سنجان لیندا تا رب دی بھی ضرور سنجان لیا انہوں اپنی قدر دے پتہ کوئی نہیں اللہ اکبر بوئے تے آیا اگو کھلون والے انتظار والے یعنی وصول کرن والے وہ پہ آتے ہیں سلام علیکم او جنتیا سلام علیکم سلام علیکم فرشتے کھلے آتے چنگی گالی نے داڑیاں رکھا لے اے منی آتا بھئی داڑی مون جنت وچ کوئی نہیں بہنا نہیں بھئی سن صحیح کیونکہ مسلمان تو وہی سی لیکن پہلے سٹے ونجے تو چنگا نہیں منہ سونا ہوئے نا جی میں نبی دے چہرے تے سونے لگ دے آنا یہ تو اتنے سارے بیٹھے ہو نوجوان ہی پرانے بھی میری عمر دے بھی تو اڈ وچ کوئی ایک بندہ زیادہ نہیں ایک ایو جی کھڑا ہو ونجے جڑا کہ این تے میں اس طرح نہ مرائی سا کوئی ایک تو اگے کوئی نہیں مریندا جنہاں دی ہے تو سکدے آتے ہو جڑے اگے اس طرح مریں ہو اس طرح او ایک بندہ چاہیے جڑا کہ جی میں این تے اس طرح نہ پھرے سا چہرے دوتے او دی موٹھ پوری تے ہاتھ کھڑا کیتی بیٹھا شاباش اے دا حق بڑھدا ہے اٹھ کھلو بدر کھلو شاباش ان نیکی دا کام تو سارے نال نمبر لے گئے پر ہم کر کے نہ اپنا نام دس کی نام محمد یونس سبحان اللہ اللہ اس نوجوان دی توبہ قبول فرمائے اللہ اس جنت دا وارث بنائے اللہ اس دے ماں پیو اور دی آل اولاد نو بھی دین دی خدمت دے گل لوے اور اس نو برکتاں اور رحمتاں عطا فرمائے نبی دی سنت چہرے تے سجاونا بڑی خوش نصیبی سبحان اللہ اچھا چلو بھائی باویں کو چھلیا مچھے تے باویں کو لئی ودا بوئے تے آئے فرشتیاں کیا سلام ہاں اے میرے نال بیٹھا ہے تینو خدا
خدا این تے جڑے رکھاون دی داڑ ٹھیک ہے انشاءاللہ رکھے سی میرا بھرا ہے تے مینوں علامے دی ویندا ودا ہن رکھے سی آکھی بیٹھا سلام علیکم او آون والے او تواڈے اوتے سلامتیاں ہون تب تم یار شالا وس دے رہو شالا کھل دے رہو شالا خوشباش رہو تب تم فادخلوها خالدین داخل ہو جاؤ جنت دے اندر تانوں اتھوں ول باہر کڈنا اندر داخل ہو گئے جڑے لے ویکھیا سبحان اللہ دودھ دیاں ناراں پیاں واندیاں مکھی دیاں ناراں پیاں واندیاں تے نال نال حوراں دیاں بہاراں وی ٹولیاں دیاں ٹولیاں لگدیاں ٹپدیاں کھڑیاں ہیں اجا ہن جو داخل ہویا ہے اجا اینو ڈھائی کائی نہیں اجا ہن ہوئیں کھڑا آج فرشتے آ گئے جنت دا لباس لے کے آلیہم ثیاب سندس خضر واستبرق وحلوا من اساور من فضة اللہ فرماندا ہے اینو ساوے رنگ دا ریشم دا لباس میں پواونا ہے کلمہ لباس موٹا ہونا ہے تے اتلا چولا پتلا ہونا ہے اللہ فرماندا ہے تے چاندی تے سونے تے موتی دے کنگن میں پوا دیونے پہلا انعام جنت دا جنت ادھر دی شرزی کوئی نہیں ہونے تے کچیاں میچیاں اتھے سوتھنا کوئی نہیں ہونیاں مجلے بننے لے مجلے متا اتھے نالے پاون علی ود لبو انجے اگلے جنت دے درختاں چ تھان دے تھان ریشم کڈن اے جنتیا تیرائی اے تیرائی کچھ اتے پا تے کچھ تلے تے ریشم ہونی نے کوئی انجے کھلومڑی کوئی نہیں گڈ دیونی پنسی اتھائیں مجلے بنن دا وال سکھ لو اگا پریشان ہو سو تلو بھی شک سٹھنا کچھے پاؤ اتو مجلہ اے ویکھے نا مجلہ ان کیسے دیندے ہو مجلہ اے جی میں بابا بدی بیٹھا لیکن بیٹھا غلط ہے ان باڑا لے چاہی دا مجلے والے نے سبحان اللہ ریشم دے لباس سونے چاندی موتیاں دے کنگن جیڑے دنیا دے وچ اللہ ہٹ گیا تے تو نہیں نہ پایا سونا تو نہیں پایا ریشم اللہ دا اتھے تیرے واسطے میں حلال کر دیتا اچھا جی یہ پہ گیا ہون اللہ فرماندا یہ ویلے اگا گیا دانیتن علیہم ظلالہا وذللت قطوفہا تذلیلا دل کی میں پھل کھاواں دانیتن علیہم ظلالہا وذللت قطوفہا قطوف اتلی شاخ دے گوشے تے سیب مثلا لگا ہویا ہے انگور دا گچھا یا سیب انارے تے مومن جنتی دا دل پیادا میں تا اوہ کھاونا ہے اللہ دائیوال فرشتیاں دی لوڑ بھی نہیں ہونی مومن اشارہ کرے سی تے درخت علی شاخ نیومن لگوئی سی ذلیلت قطوفہا تذلیلا جڑے ویلے او دے ہاتھ دے پہنچ دے اندر آوئی سی مومن او پھل توڑ لئی سی والحولے اولے شاخ اتا اٹھ جائے گی تے جڑے ویلے پوری اتا ہو سی اپنی یاد اتے جنتی ویک سی تے اوڈا سیب وط لگا ہوئے اے صدا بہار باغے
یہ دے پھل کدی مکن وچ کدی سکن وچ کدی رکن وچ نہیں آندے والی میاں دودھ پیا پیندا تے ماکھی پیا پیندا تے پانی پیا پیندا اور اللہ دا متقین فیھا علی الارائک میں انہاں نو بیڈ وچھا کے دیونے ہیں جنہاں دے اوتے تکیے تے ٹیک لا کے بیٹھے بیڈ بھی آ گئے سونے دے کنگن بھی آ گئے چاندی دے بھی آ گئے موتیاں دے بھی آ گئے ریشم دا لباس بھی آ گیا وسقاہم ربہم شرابا طہورا اللہ نے پاک شراب دے پیالے بھی پیوا دیتے سارا کچھ تے ہو گیا ہن کیڑی شے دی کمی رہ گئی ہے اللہ دے ہن سارا کچھ ہوئے اعلی مکان ہوئے اعلی لباس ہوئے اعلی خوراک ہوئے اعلی سج دھج ہوئے تے ود نال بیوی نہ ہوئے تے بندے دا دل مکان تے لگدا نہیں یا لگدا ہے اے رنڈنا تو پوچھو سبحان اللہ ہاں اساں ویلے نال دوئی کر لئی آئی بچ گئے رنڈن ہون تو ایک تالا لے لئی دوئی ودی علی سبحان اللہ تے جے دوئی دا خطرہ ہوئے تری بھی کر سکدا کیا فرمایا جڑے ویلے ہن بیٹھے ان سج سج دلہیاں والی تے بیٹھے کلے اللہ دا این گل نہیں بندی زواجنا ہم بہور اساں انہاں دے جوڑے بنا دیونے ہیں گورے رنگ والیاں تے موٹی اکھاں والیاں تیرا فون تو کوئی اچھا سبحان اللہ جڑے ویلے مل سبحان اللہ توجہ ہے نا بھائی جڑے ویلے ٹھاٹھ باٹھ بن گئی پوری رونق بہار بن گئی اس ویلے رلے بے کے ایک دووے نوادے بیٹھن یار چنگے رہ گئے جو قیامت نو من لیا سے کہ بیٹھے آدھے چنگے رہ گئے جو یار من گیا سے چنگے رہ گئے جو یار توحید تے رہے آئے چنگے رہ گئے عمل کریں دے رہے آئے اے فلانا میرا ایک گواٹھی ہوندہ وہ نظر کوئی نہیں پہ آندہ جنت دے اندر روکی دے گیا فتلا فرآ فی سوائے جہیم جڑے ویلے اللہ سی میں تینو وکھائی تیرا گواہی کی دے گیا جڑے جیا اللہ اتنا کر دے سی پردے ہٹا دے سی ابو نیڑے کر دے بڑھائے جو مومن جھانک کے پلے دیکھ سی تے اپنے اس گواہی نو جہنم دی آدھے چویت تاللہ ان کنت لتردین تو میری جاڑ کٹھو او جنتی اکسی جہنمی نو تو میں نہیں برباد کروں شکر میں تیرے آنکھیں نہیں لگا تو یہ پہ میں بھائی ٹھیک رہ گیا جڑا میں مان لے آئی اللہ دی ایمان بالغیب لے آندا میں کوئی نہیں فرشتے نو ڈٹھا قیامت نو ڈٹھا کہیں شانو مگر میں ایمان بالغیب لے آندا تو میں بچ گیا شکر ہے تے تو اچھا ایک اور گل اے مینوں دس ایک اور ٹول بہت ساریاں ٹولیاں ہونیاں ہیں ما سلککم فی سقر اے دس او جہنم والیاں تینوں جہنم دے اندر کیڑی شاید دھک کے لائے او آدھا ہے قالو لم نک من المصلین او آکسن نسن نماز کوئی نہ سے پڑھ دے موٹ یاد انہیں فلا صدق ولا صلی گل اتھائی آن مکی لم نکو من المصلین ولم نکو نطعم المسکین
اسا مسکین نو بھی کوئی نہ سے کھویندے پیویندے ہوندے غریباں محتاجاں دی امداداں کوئی نہ سے کریندے نمازاں کوئی نہ سے پڑھ دے اللہ دی فرما برداری کوئی نہ سے کریندے نکذب بیوم الدین تے اوکا باز قیامت دا انکار کر دیندے آسے او دی وجہ تو وجہ آئے جہنم دے اندر لہذا مومن بندیا جڑا کچھ اگا پیش آونا ہے اللہ نے قرآن دے اندر پہلے سمجھا دیتا تیاری کر لائے دار الامتحان دار العمل او دار الجزاء دار الثواب دار القرار دار الحیوان اتھے جڑا کچھ کماونا ہے اتھے میوں دا صلہ پاونا ہے تے جی اتھے زندگی نو لاہو لاب دینا ہے اتھے خیل خرابے دے اندر ونجا کے گیا ہے اگا سوا لٹر دے اور کچھ نہیں نصیب ہونا آخر دعوانا الحمدللہ رب العالمین میرے موبائل میں اندے حاجیاں دا کوئی اعتبار نہیں کدا کرنا ہے اجلاس آپ بھائی میرا تو بلکہ آج پروگرام ہے لیکن میری صحت خراب ہو گئی اساں ڈویژن ڈیرہ غازی خان توڑا جڑا ہے وہ ڈویژن ہے نا ڈویژن دا مسئول یعنی صدر منتخب کرنا ہے تے میں تا جو مغرب والے چودا اجلاس رکھو جڑے ساتھی او تھیں بلا کے نظر مشورہ کر کے بس میں مقرر کر دے تھے کہ ڈویژن دا جڑا مسئول ہے چلو وہ پروگرام فاضل پور پہ دن مولانا عبدالودود صاحب پروگرام توجہ لے پروگرام طے کرے سنوت انشاءاللہ میں آوی سن آلیتان 9 اکتوبر کو لے کے 9 نومبر تک ایک دن نہیں میرے کو فارغ کوئی نہیں پورا مہینہ اس بعد وقت ہو سکتا ہے درمیان کوئی دن نہیں دو ترے پروگرام ہیں اس واسطے یہ 9 نومبر تک تو فارغ کوئی نہیں میں اس تو بعد ہاں البتہ یہ کوئی جمعہ مثلا ہوئے تو میں پھر رات میں تو فاضل پور آ جاواں جی میں 29 والا پھر آونا جمعہ 5 والا سی 5 نومبر والا جمعہ وہ ہو گیا 5 نومبر والا جمعہ دا جمعہ نا